أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه أعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا وذلك الفوز العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک کے رازق کو داتا ہے، سمیع بصیر علی کل شیء قدیر ہے، جو ازل تو کل ہے اور ابد تک کل رہے گا. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے خاص ہے. دین اسلام دے اندر بہت ساریاں چیزاں مسلمات جنہاں نوں کیا جاندا ہے. مسلمات دا معنی ہوندا ہے کہ ایک چیز دا کنفرم ہو جانا، ایک چیز دا واجب ہو جانا، اس چیز واسطے دلائل دی ضرورت نہیں ہوندی، اس چیز واسطے مناظرے دی ضرورت نہیں ہوندی. جس طرح اللہ ہر چیز تے قادر ہے، اللہ ہر چیز نو بنان والا ہے، انہوں مسلمہ کیا جاندا ہے کہ یہ بات کنفرم ہے کہ اللہ خالق و مالک ہے. نعوذ باللہ کوئی بندہ اٹھ کے یہ بات کہے کہ میں مناظرہ کرنا ہے کہ اللہ خالق نہیں ہے، وہ اپنا نقصان کرے گا، لیکن اس واسطے کسے مناظرے دی کسے دلائل دی ضرورت کوئی نہیں. قرآن پاک اللہ دی کلام ہے، منظم من اللہ ہے، اس دے اندر شک کوئی نہیں، یہ مسلمہ ہے. کوئی بندہ کہے کہ میں مناظرہ کرنا ہے کہ اللہ دی کتاب نہیں، وہ بندہ خود دا نقصان کرے گا، کیونکہ یہ بات کنفرم ہے، یہ بات واجب ہے کہ قرآن اللہ دی کلام ہے. اسی طرح ساڈے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری پیغمبر نے، خاتم النبیین نے، یہ بات کنفرم ہے، یہ بات واجب ہے، یہ بات حتمی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری رسول نے، آخری پیغمبر نے.
یہ واسطے کوئی بندہ دلائل لے آئے مناظرہ لے آئے تو اسی وہ دلیلاں نو مننا نہیں، اسی وہ مناظرے نو مننا نہیں، کیوں؟ اللہ رب العالمین نے قرآن کتاب مبین تے آمنہ دے لال علیہ الصلاۃ والسلام خاتم النبیین نے۔ اسی طرح صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پکے ٹھکے جنتی نے، انہاں دے بارے اللہ پاک نے کہہ دیتا ہے اے میرے تے راضی میں انہاں تے راضی، اے بات کنفرم ہو گئی، واجب ہو گئی، حتمی فیصلہ ہو گیا، ادھے اندر کوئی بندہ اپنی طرفوں دلائل مناظرہ کر سکدا نہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، کاتب وحی امیر معاویہ، جرنیل اسلام امیر معاویہ، مجاہد اسلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، سارے صحابہ وچوں جتنے زیادہ مظلوم حضرت امیر معاویہ نے، شاید کوئی اور صحابی ہوئے جس بندے دا قلم اٹھدا ہے حضرت امیر معاویہ دے بارے بات لکھدا ہے، جس بندے دی زبان اٹھدی ہے حضرت امیر معاویہ دے بارے بات کرتا ہے، اتنے زیادہ مظلوم نے کہ ہر اٹھن والی زبان کوئی او دے نام تے اعتراض کردا ہے، کوئی او دے والد ابو سفیان رضی اللہ تعالی عنہ تے اعتراض کردا ہے، کوئی بندہ او دے صحابی ہون چ شک کردا ہے، جنتی ہون چ شک کردا ہے۔ اج انشاءاللہ تواڈے سامنے قرآن و سنت دی روشنی دے نال اللہ پاک نے انہاں صحابہ کرام نو اور حضرت امیر معاویہ نو جنتی آکھیا، اے رب دا قرآن بیان کردا ہے تے آمنہ دے لال دا سچا فرمان بیان کر رہا ہے۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان پیا کردا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وذالک الفوز العظیم۔ فرمایا دنیا دی اندر زندگی گزارنے والو، معاویہ دا معنی آواز لگان والا، کسے دے معنی نو بندہ غلط نہیں کر سکتا، ہاں کوئی ایسا نام غلط ہوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم خود تبدیل فرمار دیا کر دے، جس طرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا پہلا نام اللہ دے نبی نے بدل کے تے ابو ہریرہ رکھ چھڑے آئے، اگر یہ نام معاویہ والا غلط ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس نام نو تبدیل کر کے تے ہور کوئی نام تجویز کر دیں دے۔ 32 صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین
جنہ دے نام حضرت معاویہ نے رضی اللہ تعالی عنہ، صحابہ چوں بھی معاویہ نام دے لوگ نے، تبا تابعین دے اندروں بھی حضرت معاویہ دا نام رکھن والے لوگ موجود نے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دا نسب نامہ کیے معاویہ بن ابو سفیان بن حرب بن امیہ بن عبد شمس بن عبد مناف۔ عبد مناف دے نال جا کے نبی پاک دا نسب منسوب ہو جاندا ہے، عبد مناف دے نال جا کے نبی پاک دا نسب جیڑا ہے عبد مناف دے نال مل جاندا ہے۔ کی پتہ لگیا حضرت امیر معاویہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریبی رشتہ دار نے، آپ دے قریبی رشتہ دار نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دا قرآن بیان کر رہا ہے انہاں دے بارے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، سبقت لے جان والے، پہلے پہلے آن والے، نبی پاک دا کلمہ پڑھن والے، السابقون الاولون من المہاجرین، انہاں دے اندروں صحابہ ہجرت کرن والے، مہاجر صحابہ نے، پہلے آن والے بھی ایمان والے، ہجرت کر کے آن والے بھی ایمان والے، والانصار، انصاری صحابہ بھی ایمان والے۔ اللہ اکبر کبیرہ۔ اگے اللہ دا قرآن اعلان کر رہا ہے والذین اتبعوہم بِإِحْسَانٍ، جڑے لوگ انہاں دی پیروی کر دے نے او بھی چنگے نے، او بھی ایمان والے نے، جڑے پہلے صحابہ دے نقش قدم تے چل دے نے، جڑے مہاجر صحابہ دے نقش قدم تے چل دے نے، جڑے انصار صحابہ دے نقش قدم تے چل دے نے، او بھی ایمان والے۔ انہاں دے اندر نام ہے تے امیر معاویہ دا نام ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، او نے جڑے ایمان لے کے آئے نے، اللہ اکبر، ایماندار صحابی، اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے والذین اتبعوہم بِإِحْسَانٍ رضی اللہ عنہم ورضوا عنہ، پہلے آن والے بھی ہیں تے رب راضی، دوسرے مہاجراں تے بھی رب راضی، انصاری صحابہ تے بھی رب راضی، تے جیڑے انہاں دی پیروی کر دے نے انہاں چ امیر معاویہ دا نام شامل ہے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی، اے میرے تے راضی نے۔ اللہ اکبر کبیرہ۔ اگے اللہ دا قرآن اعلان کر رہا ہے اعد لہم جنات تجری من تحتہا الانہار، انہاں واسطے میں جنت تیار کی دیئے۔ پتہ لگیا نبی دے یاراں لی جنت رب نے بنائی، نبی دے صحابہ لی رب نے جنت بنائی ہے۔ حضرت امیر معاویہ جنتی نے، انصاری صحابہ جنتی نے، مہاجر صحابہ جنتی نے۔ اللہ اکبر۔ خالدین فیہا ابدا، اس جنت دے اندر ہمیشہ ہمیش رہن گے۔ اگے اللہ دا قرآن کہہ رہے ہیں وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ، یہی لوگ کامیاب نے، یہی لوگ کامران نے۔ اللہ جی ایتھے امتحان ہوئے، کوئی بندہ 17 چو پاس ہوندا ہے، کوئی بندہ 80 نمبر لے کے پاس ہوندا ہے، کوئی 85 چو پاس ہوندا ہے، کوئی اللہ ماشاءاللہ 100/100 لیندا ہے۔ اللہ تیرے نبی دے حبدار، تیرے نبی دے صحابہ، تیرے نبی دے جانثار، تیرے نبی دے وفادار انصار صحابہ
مہاجر صحابہ انہاں دے نقش قدم تے چلن والے صحابہ اللہ انہاں دے نمبر کنے کو آئے نے 70-80 والا ہے یا سارے 100/100 نے اللہ فرماندے نے قرآن دی سورت توبہ پڑھ لے سورت توبہ دی اے آیت پڑھ لے وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ سارے آنے 100/100 نمبر لے کے کامیابی حاصل کی تھی یہ آیت ختم ہوئی نا تے یہ آیت دا نمبر ہے 100 کنا نمبر ہے 100 یہ 100 نمبر آیت نے دسے ہے انہاں دا 100/100 نمبر آیا کنے دسے ہے اس آیت نے دسے ہے سورۃ توبہ دی 100 نمبر آیت پڑھو نا یہ ختم ہو رہی ہے آیت جتھے وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ اتھے 100 آیات پوری ہو رہی ہے اللہ فرماندے نے انہاں نے 100/100 نمبر لے آئے انہاں چ 100/100 میرے معاویہ دا بھی موجود ہے رضی اللہ تعالی عنہ نبی پاک فرما اللہ دا قرآن اعلان کر رہا دوسرا مقام فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرماندے نے میں انہاں دا امتحان لیا میں انہاں دا امتحان لیا 2 نمبری نہیں ہوئی رب نے خود امتحان لے آئے اللہ فرماندے نے للتقوی انہاں دے دلان دے اندر تقوی تقوی سبحان اللہ انہاں دے دلان اندر تقوی تقوی انہاں دے دلان دے اندر ڈاری ڈارے انصاری صحابہ بھی پاس ہو گئے مہاجر صحابہ بھی پاس ہو گئے انہاں دے نقش قدم تے چلن والے بھی پاس ہو گئے جنہ چا میرے معاویہ دا بھی نام ہے او بھی صحابی رسول نے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے میں انہاں دا امتحان لیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی انہاں دے دلاں دا میں امتحان لیا ہے اے دلاں جو اندروں پاس ہی نظر آئے نے سبحان اللہ ایمان والے ہی نظر آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دا قرآن تیسری جگہ تے اعلان فرماندہ ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى فرمایا اللہ نے انہاں نال وعدہ کیتا ہے حسنہ دا امام ابن کثیر نے ترجمہ حسنہ دا جنت کیتا ہے حسنہ دا معنی کیے جنت اللہ پاک نے جنت دا وعدہ کیتا ہے صحابہ دے نال انہاں صحابہ چ جنت دا وعدہ پیارے امیر معاویہ نال بھی ہے رضی اللہ تعالی عنہ آمینہ دلال علیہ السلام فرماندے نے لا تسبوا اصحابی دنیا دے لوگو میرے صحابہ نو برا نہ کیا کرو میرے صحابہ نو گالی نہ دیا کرو میرے صحابہ نو غلط نہ بولیا کرو میرے صحابہ تے تبرے نہ کریا کرو یار سانو اپنے عملان دی فکر کوئی نہیں اسی ہاتھ تو کے تے صحابہ مگر لگے پھر دیاں امیر معاویہ پیچھے ترے پھر دیاں انہاں دے بارے گلاں کر دے پھر دیاں یار اپنیاں نمازاں تے چیک کر اپنے روزے تے چیک کر اپنے عمال تے چیک کر اللہ اکبر کبیرہ نبی پاک فرماندے نے لا تسبوا اصحابی میرے صحابہ نو برا نہ کیا کرو اکرموا اصحابی اکرموا اصحابی میرے صحابہ دی عزت کریا کرو میرے معاویہ دی عزت کرو میرے یاران دا احترام کرو اکرموا اصحابی میرے صحابہ دا احترام کریا کرو اللہ اکبر کبیرہ نبی دے یار بڑی عظمت والے نبی دے یار بڑی شان والے ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عام روٹین سی آپ اپنے یارانوں بھی ٹائم دین دے تے وچوں بعض کات نا آپ کافران دے کولے بھی چلے جاندے کافرہ کولے بھی چلے جاندے ایسے بندے نو جا کے سمجھانا نبی دی سنت ہے کسے غیر
بندے نو سمجھانا، جنوں سمجھ بوجھ نہیں انہوں دسنا، یہ نبی پاک دی سنت ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام کسے غیر بندے کولے آپ نا انج مکے دے جڑے وڈے وڈے چودھری سن نا، آپ انہاں دے کولے تشریف لے گئے، انہاں نو جا کے واعظ و نصیحت فرمائی، انہاں نو جا کے تبلیغ فرمائی۔ نبی پاک نے واعظ و نصیحت کردیاں ایک نبی پاک دا پروانہ ہے، اکھاں تو نبی نے حضرت عبداللہ بن ام مکتوم اکھو رضی اللہ تعالی، اکھاں تو نظر نہیں آتا، انہاں نو نہ کوئی مسئلہ درپیش ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے یاراں نبی پاک انہاں کافراں دے اندر تشریف فرمانے، چلدا چلدا نبی پاک دے کول چلا جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عبداللہ میں جو سارا دن تواڈے کول رہنا، ہن جے میں ایتھے آ ہی گیا تے ایتھے بھی میرے مگرے آ گئے ہو، ایتھے بھی میرے پیچھے آ گئے ہو، چلو مینوں ہن واسطے کر لین دیو نا۔ نبی پاک نے ذرا غصہ جہا محسوس کیتا، آپ نے او دے تو تھوڑا جہا چہرہ پھیریا، اللہ نے قرآن نازل فرما دیتا۔ اللہ سونے اے او یار نے جڑے تواڈے تو تن من دن قربان کر دے، تسی اینا تو منہ پھیر رہے ہو۔ آباسا وتولا ان جاءہ الاعمی، او وقت یاد کرو جدو تواڈے کول ایک نبی نہ بندہ آیا تے تسی متھے تے تیوڑی پا لئی، تسی چہرہ پھیر لیا، عبداللہ تو ایتھے نہیں میری جان چھڑدا، میں اوتھے آواں گا تے مسئلہ پوچھ لویں۔ اللہ اکبر، پر میرے رب نے روک دیتا، سونے اپنے یاراں نو انج نہیں کہنا، اے تیرے تو جانا وارن والے، تیرے تو تن من دن قربان کرن والے۔ تے نبی پاک حضرت عبداللہ ام مکتوم بیان کر دینے، پھر ایسا کدی موقع ہی نہیں آیا نبی پاک مینوں روک کے پوچھیا کر دے عبداللہ کوئی مسئلہ تے نہیں ہے۔ اللہ نبی پاک نا پھر مینوں روک کے پوچھ دے عبداللہ کوئی مسئلہ درپیش تے نہیں ہے، میں او دا حل کر دیواں۔ اللہ اکبر کبیرہ، کی پتہ لگیا اولئک ھم المفلحون، اے صحابہ کامیاب نے، صحابہ کامران نے، اولئک ھم الراشدون، اے امیر معاویہ راشد نے، صحابہ راشد نے، اولئک ھم المتقون، یہی لوگ پرہیزگار نے، انہاں چ امیر معاویہ بھی شامل نے، اولئک ھم الصادقون، یہی لوگ سچ بولن والے نے، انہاں چ امیر معاویہ بھی سچ بولن والے نے، اولئک ھم المؤمنون، یہی لوگ ایمان والے نے، انہاں چ معاویہ بھی ایمان والے نے، اولئک ھم المؤمنون حقا، یہی مومن حق والے، یہی مومن سچ والے نے، انہاں چ امیر معاویہ بھی شامل نے، اولئک ھم الوارثون، یہی لوگ جنتاں دے وارث نے، انہاں چ امیر معاویہ بھی شامل نے، امیر معاویہ بھی جنتی نے، جنتاں دے وارث نے۔ معاویہ تیری عظمت کیویں بیان کراں، معاویہ آکھو رضی اللہ تعالی عنہ، معاویہ تیری عظمت کیویں بیان کراں، ہزار وار لاکھ وار تینوں سلام کراں، ہزار وار لاکھ وار تینوں سلام کراں، معاویہ تیری عظمت کیویں بیان کراں، تیری صحابیت پہ مہر حضور نے لگائی، تیری صحابیت پہ مہر حضور نے لگائی، بار بار تیرے حق وچ دعا بھی فرمائی، صبح و شام
نام تیرا چرچا سر عام کراں معاویہ تیری عظمت کہ میں بیان کراں رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن خاص فضیلت حضرت معاویہ دی خاص عظمت امیر معاویہ دی اگے مشترکہ صحابہ دے نال آئیے یعنی کہ صحابہ بھی جنتی امیر معاویہ بھی جنتی نے ہن خاص امیر معاویہ نبی پاک دے نسبتی بھی رشتہ دار نے آپ دی نسبت امیر معاویہ دی نبی پاک دے نالے آپ دی بہنہ نبی پاک دی زوجہ محترمہ نے رضی اللہ تعالی عنہ نبی پاک ساڑھے باپ لگ دے نے آپ دیاں بیویاں ساڑھیاں ماواں لگ دیاں نے آپ دیاں ساڑھیاں ماواں دے پرا ساڑھے ماموں لگ دے نے یعنی کہ خال المومنین حضرت امیر معاویہ ساڑھے ماموں لگ دے نے رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خوشخبریاں سنائیاں نبی پاک فرماندے نے صحیح البخاری دی حدیث حضرت ام حرام رضی اللہ تعالی عنہ اس حدیث دیاں راوی نے بیان کر دیاں نے نبی پاک نے فرمایا اولو جیشن من امتی یقزون البحر نبی پاک نے فرمایا جیڑا سب تو پہلے جیش دی جنگ کرے گا جیڑا سب تو پہلے بحری بیڑا پار کر کے جنگ کرے گا میدان مقتل چ پہنچے گا او جاب الجنہ اس بندے تے جنت واجب ہے انہاں لوگاں تے جنت واجب ہے قد او جابو انہاں تے جنت واجب ہے اللہ اکبر کبیرہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دورہ خلافت دے اندر حضرت عثمان امیر نے ادھر ابو سفیان حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے جنگ دی اجازت لئی جنگ کرن دی ایک کیڑی جنگ ہے جہدے بارے نبی پاک نے پشین گوئیاں دیتیاں سن اولو جیشا نبی پاک فرمان دے سن من امتی یقزون البحرہ میری امت وچوں ایک ایسی جماعت اٹھے گی جیڑی سمندران چ جنگ کرے گی جیڑی سمندران چ لڑائی کرے گی سمندر کراس کر کے تے لڑائیاں کرن گیاں من امتی یقزون البحر نبی پاک فرماندے نے جیڑی امت جنگ کرے گی قد او جابو اے جماعت جنتی ہے اے جماعت جنتی ہے تے انہاں دا سپاہ سالار حضرت امیر معاویہ نے آکھو رضی اللہ تعالی نبی پاک نے جنت دی بشارت دیتی فرمایا کہ جیڑی جنگ کرے گی یہ سب تو پہلی جنگ جیڑی سمندروں پار جا کے روم نو فتح کیتا ہے حضرت امیر معاویہ نے کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا نبی پاک حضرت امیر معاویہ نو دعاواں دیا کر دے آپ فرمان دے معاویہ فقیہ معاویہ فقیہ دا معنی ہوندہ ہے دین دی سمجھ بوجھ رکھن والا فقیہ آدمی نبی پاک فرمایا کر دے سن معاویہ فقیہ آدمی ہے اللہ اکبر من یرید اللہ خیرا یفقہہ فی الدین جنوں اللہ پاک پسند کر لیندہ ہے انہوں دین دی سمجھ عطا فرماندہ ہے اللہ اکبر حضرت امیر معاویہ نو میرے رب نے پسند کیتا ہے اس وجہ تو فقیہ بنے نے اللہ اکبر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ایک غلام ہے ایک غلام انہیں ویکھیا ہے حضرت امیر معاویہ نو رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ دیاں وطر ادا کر دیاں تے آگے حضرت ابن عباس نو آندے نے عباس رضی اللہ تعالیٰ عنہ جی میں حضرت امیر معاویہ نو او وطر واحدان ایک وطر پڑھ دیاں ویکھیا ہے کنے وطر ایک وطر پڑھ دیاں ویکھیا ہے
یہ اگے تو میں اج تک ویکھیا کوئی نہیں. حضرت امیر معاویہ ایک وطر پڑھ رہے سن. انہوں نے کیا داؤ انہوں نے چھڑ دے وہ صاحبہ رسول اللہ. وہ اللہ دے رسول دے ساتھی نے, اللہ دے رسول دے نال رہے نے, اس وجہ تو انہوں نے علم ہے وے. وہ فقیہ آدمی نے, ایک جگہ تے آ کے وہ فقیہ آدمی نے, دین دی سمجھ بوجھ رکھن والے نے. نبی پاک نے ایک وطر پڑھیا تے معاویہ نے ایک وطر پڑھیا رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب بخاری شریف دے اندر ذکر امیر معاویہ دا باب بندے آئے. انہاں دے اندر یہ بات کہی ہے کہ اذان خطیب نو چاہیے ممبر تے آ کے مؤذن دی اذان دا جواب دیوے. اے حدیث حضرت امیر معاویہ نے بیان کیتی ہے. تے امیر معاویہ دے کولوں پوچھیا گیا, حضرت امیر معاویہ جدو خطبے لی ممبر تے بہ جاندے, مؤذن اذان دیندا اللہ اکبر نال نال پڑھ دے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ, مکمل اذان دا جواب دیندے. حضرت امیر معاویہ بیان کر دینے ایویں میں کر دیاں نبی پاک نو ویکھیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اذان دا جواب دیا کر دے. یارو میں ایتھے تانوں ایک اہم خبر دین لگیاں. اذان سن دیاں ٹی وی بند کر دیا کر, اذان سن دیاں گلاں بند کر دیا کر, اذان سن دیاں اپنی گفتگو نو کلوز کر دیا کر, اذان سن دیاں اذان دا جواب دیا کر. نبی پاک فرماندے نے اللہ نے اس بندے واسطے بڑی خوشخبری رکھی ہے. جڑا بندہ اذان دا جواب سندا ہے اللہ پاک اس بندے دے گناہاں نو معاف کر دیندا ہے. اللہ اکبر. جویں مؤذن کہندا ہے اوویں مؤذن سنن والا بھی دین اذان کہندا ہے, اوویں سنن والا بھی جواب دیندا ہے. حی علی الصلاۃ لا حول ولا قوت پڑھدا ہے, حی علی الفلاح لا حول ولا قوت پڑھدا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت سن دے پے ہو, انہاں دا مقام پہ سن دے ہو, انہاں دی شان پہ سن دے ہو, انہاں دی جنت دی ٹکٹ پہ اعلان ہوندے پہ سن دے ہو. اللہ پاک نے انہاں نو جنتی آکھیا ہے, نبی پاک نے انہاں نو جنتی آکھیا ہے. کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کیویں کاتب وحی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو سفیان سابق ہو رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہاتھ تے بیعت کیتی ہے. کدوں کیتی ہے؟ فتح مکہ جدوں ہوئی ہے نبی پاک نے مکہ فتح فرمایا. حضرت ابو سفیان مسلمان ہو گئے. امیر معاویہ دے والد محترم رضی اللہ تعالیٰ عنہ جدوں امیر معاویہ دے والد محترم حضرت ابو سفیان مسلمان ہوئے نا, کہنے لگے اللہ دے نبی جی صحابہ کرام تے کچھ لوگ نا میرے کوڑے نہیں بیندے کیونکہ میں پہلے کافر سا. پہلے کی سا؟ کافر سے. میں مسلمان نہیں سا تے میں بڑیاں جنگاں مسلمانہ دے نال کیتیاں نے. اس وجہ تو نا لوگ میرے نال نفرت کر دے نے, لوگ تھوڑا یا نا میرے تو دور رہندے نے, اس گل تو نفرت کر دے نے. حالانکہ کلمہ پڑھ لیا ہے ہن تے اعتراض ہی کوئی نہیں, ہن تے گل ہی کوئی نہیں, لیکن پھر بھی بندے دے ذہن چ آ جاندا ہے یہ وہی بندہ ہے جنہیں ساڈے مسلمان مارے, یہ وہی بندہ ہے جڑا کافر سی پہلے. نبی پاک آپ فرماندے نے حضرت ابو سفیان کہن لگے آقا سونیو تین کام تسی کر لو میرے کہن تے لوکی میرے نال پیار کرن لگ جان گے. اللہ دے نبی فرماندے نے کیڑے کام؟ اللہ دے نبی جی میری پہلی خواہش ہے میری بیٹی دے نال شادی فرما لو, میری بیٹی دے نال نکاح فرما لو. فقالا نعم فقالا نعم. آپ فرماندے نے ٹھیک ہے جو تسی فرما دیتا میں قبول کر لے آئے. دوسری میری شرط وے مینو کسے دستے دا امیر بنا دے, وہ مسلمانہ دے دستے دا, میں کافران دیاں گردنا اڑا دے وہاں. اللہ اکبر کبیرہ. نبی پاک نو آندے نے سونیو میری تیسری خواہش وے میرے پتر معاویہ نو کاتب وحی بنا چھڑا. کی بنا دیو؟
کاتب وحی بنا دے وہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت امیر معاویہ نو کاتب وحی بنا چھڑے آئے اللہ اکبر او معاویہ گل لکھ دے سن جو عرش بری تے رب رحمان جبرائیل نو دسدا سی جبرائیل آ کے میرے مصطفیٰ نو دسدا سی میرے مصطفیٰ دی زبان چو نکلدا سی او حضرت امیر معاویہ لکھدا سی رضی اللہ تعالیٰ نو بڑی عظمت امیر معاوی میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ آئے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ آئے میری دل دی دھڑکن معاویہ آئے میرا دین ایمان معاویہ آئے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی ایت امت نبی دا ماموئے میں تے نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ آئے میرے پاک نبی دا صحابی ہے آکھو انشاءاللہ شاکتے کسے نو کوئی نا کٹ بول دیو نبی دا کی ہے صحابی نبی دا کی ہے تے صحابی کون ہے جنتی صحابی کون ہے جنتی حضرت امیر معاویہ جنتی ابو سفیان جنتی رضی اللہ تعالیٰ عنہ مجمعین میرے پاک نبی دا صحابی ہے نالکاری قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ آئے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے حضرت امیر معاویہ نو دعاواں دتیاں اللہ اکبر کبیرہ آپ فرمایا کر دے اللہم جعلو ہادیاں مہدیاں و مہدی نبی پاک دعا کر دے اللہ حضرت معاویہ نو ہدایت یافتہ بنا دے سبحان اللہ نبی پاک دعا فرمان دے اللہم جعلو ہادیاں مہدیاں وحدی اللہ سونیاں اینو بھی ہدایت دے دے اے دی جیڑا گل منے جنو اے دے ذریعے لوکاں نو بھی ہدایت دے دے اے دے ذریعے نہ لوکاں نو بھی ہدایت وحدی تے کتے آپ آندے اللہم علمہ الکتاب آکو سبحان اللہ اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ سونیا امیر معاویہ نو دین دی سمجھ بوجھ عطا فرما دے اللہ کتاب و حکمت دی سمجھ بوجھ عطا فرما دے والحساب فاقیہ فی العذاب اللہ اے دے عذاب حساب اندر آسانی کر دے اللہ انو جہنم تو محفوظ کر لے اللہ عذاب قبر تو محفوظ کر لے اللہ اکبر کبیرہ پتہ لگیا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دنیا تے رہندیاں دعا دیتی معاویہ جہنم چ نہیں جائے گا بلکہ رب دی جنت چ جائے گا معاویہ جنتاں دا وارث ہے السابقون الاولون من المہاجرین والانصار انہاں دے باپ کون نے سبحان اللہ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں سن ہوئے ہرکل بادشاہ دے سامنے جدو گئے نا واقعہ بڑا لمبا اشارہ کراں گا ہرکل بادشاہ نے پوچھیا تہاڈا نبی کیوں جے ہے کتوں دا رہن والا ہے کی کردا ہے ساریوں نے گلاں پوچھیاں حضرت ابو سفیان آندے نے میں سوچیا جے میں سچ بولاں تے اس نبی دی شان ود جائے گی تے جے میں جھوٹ بولاں تے میرے نال دیاں آکھیاں ایڈا وڈا ہو کے چودھری تے جھوٹ پیا بولدا ہے ایڈا وڈا چودھری جھوٹ ماردا پیا حضرت ابو سفیان آندے نے
ہے میں کافر ساں پر نبی دے بارے سچی بولے ہے۔ مزہ تے تاں ہے جے غیر بھی تعریف کرے، مزہ تاں ہے۔ نبی پاک دا ابو سفیان کافر سی، جدو نبی پاک دے بارے انہیں سچیاں گلاں کر کے نبی دی شان ودائی سی۔ اللہ او ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے بیٹے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے بڑی شان عطا فرمائی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نا خطبہ دیا کر دیتے، خطبے دے اندرے بات کہندے اِنَّ رَبَّنَا وَاحِدًا وَنَبِيَّنَا وَاحِدًا وَدَعْوَتَنَا فِي الْإِسْلَامِ وَاحِدٌ اِنَّ رَبَّنَا وَاحِدٌ، میرا تے معاویہ دا رب کوئی ہے۔ آکو سبحان اللہ، میرے تے معاویہ دا رب کوئی ہے۔ ان ربنا واحد ونبینا واحد، میرا تے معاویہ دا نبی کوئی ہے۔ ودعوتنا فی الاسلام واحد، جیڑی گل اسلام دی میں دعوت دینا اوہی معاویہ دیندا ہے۔ اللہ اکبر اللہ، ساڈی دعوت کوئی ہے، ساڈی فکر کوئی ہے، ساڈا پیغام کوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دے بارے لوکی آندے نے اے باغی ہو گئے، نعوذ باللہ، باغی دے لفظ بولیا جاندا ہے۔ فی عظمتنا، اللہ نے انہاں تے عظمت دتی ہے۔ فی عظمتنا، نا اللہ پاک نے انہوں عظمت عطا کیتی ہے۔ حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک نے انہوں عزت عظمت عطا فرمائی ہے۔ علی تے معاویہ بائی بائی، آکھو علی تے معاویہ، اور فرشتے لے کے لے جان قیامت نو گواہی پہ سارے نے بولنا علی تے معاویہ، علی تے معاویہ بائی بائی۔ ایک دن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی ران مبارک تے بیٹھے نے، تے آپ فرماندے نے ان ابنی سیدن، ان ابنی سیدن، اللہ نے میرے اس پتر نو سید بنایا ہے، اللہ نے میرے اس پتر نو سید بنایا ہے۔ تے اللہ نا اے دی وجہ تو دو جماعتاں مسلمانہ دی صلح کرا دے گا۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جنگ صفین تو بعد شہید ہو گئے، تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، ادھر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن نے معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی، یارو کوئی نفرت نہیں رکھی، انہاں دی جماعتاں دی آپس دے اندر صلح ہوئی۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پشین گوئیاں دیتیاں تے پھر پشین گوئیاں پوریاں ہو گئیاں۔ سونا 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 نام ہے معاویہ۔ آج دے جمعہ دا آخری پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے منعکس کر کے لے جا۔ سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ، سونا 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 نام ہے معاویہ، سونے سونے نام نو سلام ہے معاویہ۔ آقا دی صحبت دا شرف ہے پایا، کاتب قرآن لقب ہی سے آیا، میرے آقا دا غلام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ۔ وآخر دعوانا الحمدللہ۔